ٹھیک اے۔ رومی بھائی وی بیٹھے ہن میرے کول، پکا یارانہ، ذیشان شانی، آل آف سعودیہ۔ چدھڑ صاحب، کہ دل دے کے دل نہ منگیا کر، افسوس خدائی تے لگدا اے۔ لڑ پونا یار مناسب اے، دکھ سنگت مکائی تے لگدا اے۔ کم شودا فخری کھا ویندا اے، مینہار دعائی تے لگدا اے۔ چدھڑ صاحب، ڈر ہور کسے دا نہیں لگدا، ڈر صرف جدائی تے لگدا اے۔ بھائی نعمان نومی، آل مقیم فرانس، پکا یارانہ بھائی ذیشان شانی صاحب۔ شانی بھرا، کہ بی مر گیا جے لجپالی دا، پئے سجن کریندن دھوکے۔ دشمن دے سنگ رل سجناں نوں پئے لٹن دے لبھدے۔ ایہو جیہا سجن بازاراں وچ سرعام عثمان چا ٹھوکے۔ بھائی رومی بھرا، کہ ضلع منڈی اعظم اے مرداں دا، اتھے لوک حلالی راہندن۔ سجناں توں جان وی وار چھڑیندن، گل سنگت دی توڑ نبھاندن۔ نہیں ڈردے قتل شریکاں توں، لا سینے دھر کے باہندن۔ جیہڑے لاندن متھا منڈی آلیاں نال، او جتیاں چھڈ کے جاندن۔ گوشی بھائی، بھائی چدھڑ صاحب، کسے دی سک توں وفا دے وعدے وسار چھوڑے تاں مرضی آلا ایں۔ کسے دی سک توں وفا دے وعدے وسار چھوڑے تاں مرضی آلا ایں۔ سک دی راہ دے وچ دیوار دکھ دی اسار چھوڑے تاں مرضی آلا ایں۔ اساں تے تینوں خدا دے وانگوں خدا دی دھرتی تے ہکو جاتا اے۔ توں ہی تاں غیراں نال رل کے گزار چھوڑے تاں مرضی آلا ایں۔ چدھڑ صاحب، میں سدھ نیتاں تے جگ جنیندا اے، پرکھ لے توں کھلاڑی میں نہ۔ اے جیں وی دسیا ہواڑ کڈھی، سر دی سونہہ مداری میں نہ۔ جے جھوٹ بولاں تے شاد تیرا میں منہ نہ ویکھاں، دہرا کے پچھدا ایں تاں تیری سونہہ بازاری میں نہ۔ چدھڑا، کہ گھاٹے جھل کے سجن تے سنگت دیاں کدی جھکن نگاہیں نہیں دتیاں۔ اساں یار بازاری بندیاں نوں کدی دل لئی جائیں نہیں دتیاں۔ توں کملا ہیں تائیں کملیاں کر بن آئے تے اتھے آون وائیں نہیں دتیاں۔ چٹا کوڑ اے سجن دے دشمن نوں کدی شاد پناہیں نہیں دتیاں۔ کہ عاشقاں تے زوال لگدا اے، اے جین تافو محال لگدا اے۔ اے لاشاں پئیاں زخم کوئی نہیں، اے کہیں دی اکھ دا کمال لگدا اے۔ چدھڑ صاحب، عثمان چدھڑ۔ او یار، خدا دا ناں اے، پچھے موڈ بنائے، سر قدمیں دھرنا بندا اے۔ تینوں ویکھ کے سجن رقیب دے گھر میرا ماتم کرنا بندا اے۔ ہووے قائم ایمان تاں رستم جیہا کچے گھڑے اتے ترنا بندا اے۔ سدے کوئی سرکار نوں اوئے کر کے میری ذات دا مرنا بندا اے۔ رومی بھرا، محسن گجر صاحب، تیرا مننا ہر فرمان اے، میرے دل مجبور دی مرضاں دا ہوئے اکو توں لقمان اے۔ تیرا ساتھ سہارا زندگی دا، رکھیں اتنا سجن دھیان اے۔ تیرے ناں دے حروف تعویذ بنا پائی رکھدا گل عثمان اے۔ گوشی بھرا، بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے۔ وفا دے جنازے نوں ای سجناں چایا، میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ چدھڑ صاحب، توں کسے نال بولے، کوئی تیرے نال بولے، اکا من میری جان پسند نہیں۔ کرے تے اتھے کوشش قبضے دی، کوئی رانی خان پسند نہیں۔ جویں ساحل کشمیر دے لوکاں نوں ہندوستان پسند نہیں، چدھڑا، انجے جیہڑا تیرے نال ہووے، مینوں انسان پسند نہیں۔ گوشی صاحب، آخری دوہڑا، ہن ساڈے مہمان وی آئے ہوئے نیں۔ کہ بھج بھج کے مگر بے لجیاں دے اساں اپنے پیر سجا لے۔ اللہ پاک سوا کوئی آسرا نہیں، بیلی سارے چون ازما لے۔ توبہ ہن عثمان دی لت گھت توں میرے اگے ڈھیر کما لے۔ کتا بے شک ڈگ ہویا پیر چٹیسی، لفظ دودھی اس نوں پا لے۔ مہربانی۔